نیکیاں دے ذخیرے عطا فرمائے. اہل سنت و جماعت نو اللہ کریم نے اعزاز عطا فرمائے. اللہ رب العزت سانو خوشی عطا کرے اسی ذکر پھر بھی حضور دا کرنے اور اللہ نہ کرے کدی زندگی چ غم آ جائے تے آسرا پھر بھی حضور دے ذکر دا لینے. بچے دی پیدائش دے موقع تے انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دا ارادہ کیتا اور اج اسی اس محفل مبارکہ دا انعقاد کر کے بیٹھے ہیں. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بھی اسی ہی حوالے دی پڑھنے دے شرف حاصل کیتا ہے. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گہرے تک اشارہ قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ زیراں زبراں شداں مداں سب شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں. قرآن اللہ کریم نے اپنے حبیب کریم علیہ السلام دی نعت دی صورت وچ نازل فرمایا. میں جڑی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا یہ حضور دیاں نعتاں دا گلستان ہے. اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا. فرمایا حبیب کریم علیہ السلام تو لب کھولو میٹھا جا بولو. ارشاد فرما دیو کہ بفضل اللہ اللہ دے فضل دے نال وبرحمتہ اور دی رحمت دے نال فبذلک فلیفرحوا. پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمایا کہ جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے پھر چاہیے دا ایوے کہ جشن مناؤ. اللہ کریم نے ارشاد فرمایا ہوا خیر مما یجمعون. آج دنیا دا مال کو جمع کر دیو اور یجمعون دی تفسیر کر دیں صوفیاء نے تے فرمایا جڑے نماز روزہ حج زکات اعمال صالحہ جمع کر دیو تیری جمع کی تھی عبادت تے تیری جمع کی تھی مال نالوں بہتر ہے کہ تو میرے رحمت فضل دا جشن منا جے تو جشن نہیں منا رہے. گرامی قدر حضرات اس آیت مبارکہ دا ایک ایک لفظ حضور دی نعت ہے. اللہ کریم نے فرمایا قل میرے محبوب بولیے. قرآن مجید اللہ کریم بار بار فرما رہے ہیں قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل یا ایھا الکافرون قل یا ایھا الناس. بار بار اللہ کریم فرما رہے محبوب تسی بولو. عرض کی یا اللہ تسی آپ ہی بولو. اللہ فرما میری تے زبان ہی کوئی نہیں. بھائی ہن نہ میں چپ کر کے بیٹھنا ہے تے نہ میں بیان دینا ہے. یہ یاد رکھیے گا. میں 12 بجے ایک اور پروگرام تے پہنچنا سے مگر چونکہ میں نے تقریر دا ٹائم نہ لیٹ دیتا ہی میں کوشش کرنی ہے کہ میں تھوڑے وقت وچ زیادہ گفتگو کر جاواں. جب میں گفتگو ہو جائے تھوڑے وقت دے اندر ادھی تقریر تساں کرنی ہے تے ادھی میں کرنی ہے. ٹھیک ہے. جنوں اللہ تعالیٰ نے توفیق دیتی ہے نہ بولے سبحان اللہ. پر سب مزہ کوئی نہیں ہے. سیٹنگ ٹھیک کر لو. میں اس واسطے تمہید لمبی کر رہے ہیں کہ تسی سپیکراں دی سیٹنگ ٹھیک کروا لو. نہ سپیکر کو بند کرنے نے کر لو پیچھے ہٹانے نے ہٹا لو. بالکل بھی سیٹنگ نہیں ٹھیک. توجہ میرے بل بھائی ہن جدا ہاتھ ہے اور نال لے کے آئے ہاتھ چک کے بولو سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے سنے سٹیج والے سارے بولو سبحان اللہ. یار اونچا بولو. نہیں صرف ہاتھ نہیں میرا کھڑے کرانا مقصود تساں دل بھی لاؤ تو اونچا بولو سبحان اللہ. کیونکہ جدا کھائیے او دا گائیے. جنوں یقین ہے کہ میں حضور دے لنگر تے پلیاں او بولے سبحان اللہ. یا اللہ میں ہوں دعائی کر سکنا کہ حج گزر گیا انہوں حاجی بنا دے اگلے سال جڑا اونچا جا بولے سبحان اللہ. ہوں جڑا اس تو اونچا بولے اج رات سونے تے خواب وچ کملی والے تشریف لے کے آ جا تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اونچا بولے انہاں اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. تو عرض کر رہا تھا کہ اللہ کریم نے فرمایا معبود تسی بولو. یا اللہ تسی آپ بولو. فرما میری زبان ہی کوئی نہیں. الہا اگر زبان نہیں تو اتنی سپارے کلام تیرے. اگر زبان ہی نہیں تو یہ کلام کس زبان نال کیتے. اللہ فرما میری اپنی تے زبان ہے کوئی نہیں.
میں ایک کوئی زبان بنا کے محمد دہنے پاکے چ رکھ دیتی تے فرمایا سونیا تیرا دل کی تو بولیا کری میرا ارادہ بنیا میں بولیا کرا. زبان ایک تے بولن والی ہستیاں دو نے. علماء تشریف فرما دے اساں قرآن بھی اسے زبانی چو سنے تے حدیث بھی اسے زبانی چو سنے. تے کملی والے دی بانڈے نہ کہ وہ بول کے آکھے آ میرا کلام ہے تے پھر بول کے آکھے میرے رب دا کلام ہے. بھائی زبان تے اوہی ہے. عرض کی یا اللہ تیری اسی مخلوق ہاں اسی تیرے بندے ہاں ساڈا بھی دل کر دے ساڈا رب ساڈے نال گلاں کرے تے ساڈے نال ڈائریکٹ کلام فرمانا. اسی اپنے رب دی آواز اپنے رب دا لہجہ اپنے رب دی بولی سننا چاہنے ہاں. اللہ فرمایا کہ میں کسی انسان نہ کدے ڈائریکٹ گل کیتی. اللہ فرمایا میں اپنے بندے نو اپنا پیغام دینا ہوئے اپنے بندے نال اپنی گل کرنی ہوئے نا میں کل کہہ کے وچ محمد پا لینا. یا اللہ کیوں؟ فرمایا آ جڑے ڈائریکٹ میرے تک آنا چاہتے ہیں میں انہاں نو دسنا چاہنا کہ میں تہاڈے نال گل کراں تے ڈائریکٹ نہیں کردا میں وچ محمد پا لینا. تسا بھی کدے میرے کول کچھ لینا ہوئے نا تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا جے. تسا تھوڑا جہا ہولا بولو باہر آواز نہ چلی جاوے تھوڑی. مینوں لگدا ہے جے تقریر بھی مینوں آپ کرنی پانی ہے تو سبحان اللہ بھی آپ ہی کرنی پانی. تھانوں پہلے میں اپنا حال ہی بنا لواں نا بھائی. جدوں تہاڈا مزاج میرے نال مل گیا پھر میں تانوں تقریر سناواں گا. ایڈی ڈھیلی سبحان اللہ تے میں گاہ کی نہیں جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں نے درود تے نعتاں تے آیتاں قرآن دیاں سنا کے تے پالیا او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. میں چند دن قبل بھی عرض کر کے گیا سا کہ ہاتھ میں کھڑے اس واسطے نہیں کرواندا کہ میری کوئی غرض ہے. ہاتھ میں اس واسطے کھڑے کروانا کہ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ. خالق نے فرمایا کہ قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے. تو اللہ قیامت میں جدوں تہاڈے ہاتھ میں پوچھے کہ تیرے نال کی کردا رہے کہ ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا رہے جدوں جدوں تیرے ماہی دا نہ آئے میں اونچا ہو کے سبحان اللہ کہندا رہیا. ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. اللہ فرمانا ہے بار بار کہہ رہے ہیں کل بول میرے محبوبہ کل کہہ کے اپنی بات بھی لب سے تیرے سنی. کتنی ہے گفتگو تیری اللہ کو پسند. اللہ اپنی گلاں بھی اپنے یار دے لب ہائے مبارک چ سننا چاہتا ہے. بار بار اللہ فرما رہے کل. اج ساڈا بچہ بولے تے کیڑا سونا لگدا ہے. ساڈا بچہ جنی وار بولے نا اونی وار ماں کہندی ہے صدقے جاواں. ساڈا بچہ بولے تے باپ کہندا میں قربان جاواں. ساڈا بچہ بولے تے بہناں کہندیاں بلہاری جائیے ساڈے ویر ورگا بولدا ہی کوئی نہیں. جدو آئی نا تیرے میرے نبی دے بولن دی واری تو او جڑی ماں نے صدقے جانا سی او کول ہی کوئی کیونکہ حضور نے پہلی گل بات اما حلیمہ دے ویڑے کیتی. حضور نے جڑا پہلا جمعہ زندگی چ بولیا او ایسی اللہ اکبر کی کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا. او ویڑا اما حلیمہ دا جڑی ماں نے صدقے جانا او کول ہی کوئی جڑے باپ نے قربان جانا ہے او سر تے کوئی نہیں تے بلہاری جان والیاں بہنا ہے ہی کوئی نہیں. عرض کی یا اللہ ہن میں بولیا تو صدقے کون جائے گا میں بولیا تے واری تے قربان کون جائے گا. اللہ فرما سونے تو ایک باری بولتے صحیح تو لب کھولتے صحیح. اللہ نے رضا فرمایا وکیل ہی یا وکیل اولئک يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ نے فرمایا کملی والا کی ہویا جے صدقے جاؤ نہ والی ماں کوئی نہیں قربان جاؤ نہ والا باپ کوئی نہیں بلہاری جاؤ نہ والیاں بہناں کوئی نہیں. اللہ فرمایا وکیل ہی تیری بولی بھی قسم ہے ایک باری بول تے صحیح میں تمہیں جگ قربان کر دیواں. بول میں تیری بولی تو دوویں جہاں قربان کراں. تائیوں
گولڑے دے تاجدار نے فرمایا سی سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو، سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو، تن من وارا اس انوکھے ڈول تو، ایڈا مٹھا بول دے رب کعبہ دی قسم او دے وچوں دا خدا بول دے، ہاں ہاں او دے وچوں دا خدا بول دے۔ میں تے تساں سچ بولیے تے سانو دسنا پیندا سا سچ بولے، کسی دی مرضی کو یقین کرے یا نہ کرے، او دی ایڈی سچی جی زبان ہے، او مکے دا واحد صادق ہے، جدو بولدا انج لگدا جویں پہاڑ تے پتھر تے درخت بول کے کہندے نے سونیا تو سچ پیا بولنا ہے۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیوی حضرت صفورہ نو لے کے ملک انطاکیہ تو ملک شام وال جا رہے، اللہ دے نبی نے دیکھا کہ سردیاں دی یخرات بیگم نو سردی لگ رہی تے فرماوا لگے او اگ پہ بالدی تو بیٹھ میں اگ لے کے آیا۔ کلیم ربانی فرماتے نے میں جوں اگ دے قریب جا رہا میں حیران ہاں کہ اگ ہے دھواں کوئی نہیں، مزید قریب ہوئے تو فرماتے نے میں دیکھا اگ ہے سیک کوئی نہیں، اور قریب ہو کے فرماتے نے میں حیران رہ گئے تے اگ ہی نہیں، یہ تک نور ہے۔ اللہ دے نبی اس نور والا حیرت نہ دیکھ دے، قرآن مجید رب تعالی نے فرمایا کہ کول ایک درخت و درخت بول پیا، درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ، درخت بھی جو آواز آئی موسیٰ حیران نہ ہو، میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے، پورے والا دے رہنے والوں ایمانداری نہ دسیا جے جڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا جڑا رب درخت وچوں بول سکدا ہے اپنے محبوب وچوں بھی بول سکدا ہے۔ میرا دل کردا میں تہانوں حضرت میاں محمد بخش دے دربار تے لے چلا، ہولا بولو تانوں نظر نہ لگ جائے کدھرے، کو لنگر ہے جی ہوں تو سبحان اللہ باندھی کہ نہیں، تسی آؤندے لنگر دے آسے تھوڑا اسرا گھروں بھی کر کے آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے، ودی تو ستے ہی خیر ہوندی ہے، ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ عرب کری میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کچھ سواد نہ اے شری اندر کھڑاوی چک دکھیاں اینا سواریاں چیزاں گلا نبی دیوں مٹھیاں اینا سواریاں چیزاں نالو گلا نبی دیوں جی میں صرف لفظ کل تے بیان کراں تے تشریح کراں ساری تقریر لفظ کل تے ہو جانی ہے، میں تے اس آیت ایک ایک لفظ دا معنی دسنا ہے۔ کل 9 سال دا بچہ لے کے نہ تے کمائی میرے کریم دی بارگاہ وچ آئی، بچہ بٹھا کے نہ حضور دے سامنے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پے، میرے کریم نے فرمایا میں تا روندے چپ کرانا ہے تو میرے بوے تے آ کے رونی ہے، ہاتھ جوڑ کے تے مائی عرض کر دی رواں نہ تے کی کرا، 9 سال دا پتر ہو گئے، ترس گئی کدے ماں آکھیا ادا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلاں، فرمایا گل کی تے مائی رو کے کہن لگی 9 سال دا ہو گیا سونیا بول دو نہیں، ایک گونگا سونیا کچھ کروے سونیا، واہ مائی تیرے عقیدے تو میں قربان جاواں، اج لوگ کہندے نے نبیاں تے ولیاں تو منگی شرک ہو جاندا ہے، ادو اجے عقیدہ نہیں سی بنیا، او مدینہ سی نا، ادو اجے عقیدہ بنیا نہیں سی،
اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہوں تے گھروں نکل دینے تے سامنے کعبہ ہے، پر انہوں نے جدو کسی چیز دی ضرورت پیندی انہوں کعبے وال نہیں جاندے، وہ کعبے والے دے محبوب کو لا جاندے، کیونکہ انہاں لوگاں دا ایمان ایسی سونے جنہاں نے تو نہ دیویں تیرا رب بھی کدو دیندا ہے، رب انہاں نوں دیندا جنہاں نے مور حسین دا نانا لگا کے دے۔ مائی آگے نبی کریم دی بارگاہ چرچ کر دی کچھ کروے سونے ہن میرے نبی نے اس طرح کر کے اس بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سی، بس میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ اس بچے دی اکھ وچ نقیب صاحب ویکھ کے نا میرے آقا میٹھا جا بولے تے حضور فرما دے نا بولتا نہیں تے بچہ چپ اے جویں تسی نہیں چپ، بس انجی بچہ بھی چپ۔ دوسری باری مٹھا جا بول کے حضور فرمان لگے چل ہن بولیا کرنا، بس میرے نبی اللہ فرما چل ہن بولیا کرنا۔ بچہ گلا کرن لگ پیا، ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں، تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا، بہنا بلاندیاں رہیاں نہیں بولیا، اج نبی والی کیویں بول پیا۔ بچے نے ماں دے گلے چ باواں پا لیا تے رو کے کہنے لگا اماں بلایا تے پڑھیا نے میں نہیں بولیا، محمد ورگا میٹھا کسے بلایا ہی کوئی ایڈا میٹھا مینوں کسے بلایا ہی نہیں۔ ایڈا میٹھا کسے بلایا ہی نہیں، میں بولیا ہی نہیں، ایسا میٹھا بول دے، ایڈا ہی میٹھا بول دے کہ او دی زبان جو دا رب بول دے۔ نوجوانوں اس مقام تے بھی رب تعالیٰ نے فرمایا قل بول ذرا میرے محبوب، بول میرے محبوب۔ حضور ایک سفر تو واپس آ رہے تھے، فرمایا صحابہ کنویں چوں پانی پلایا، عرض کی یا رسول اللہ دا پانی نہ ہی پیو، حضور نے فرمایا وجہ یا رسول اللہ تے کنویں دا نہ سیبان، عرض کی یا رسول اللہ ساڈے علاقے دی زبان چ سیبان اس کنویں نوں آکھدے نے کہ جدا پانی کھارا تے کڑوا ہوے۔ حبیب کبریا نے فرمایا دا نام نہ بدل دئیے، فرمایا میرا دل کردا ہے اس کنویں دا نام سیبان ہے اسی رکھ دئیے نعمان، تو یا رسول اللہ نام بدلن کی ہونا ہے، او تو آواز آئی سونے تو نام بدل دیتا ہے، اساں ذائقہ بدل دیتا ہے، او دی تائیں دی مٹھی زبان ہے۔ ہاں ہاں حضرت یوسف علیہ السلام جڑے کنویں چ گئے سن نا، اس کنویں دا پانی کھارا تے کڑوا سی۔ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماندے نے جدوں حضرت یوسف کنویں چ گئے نا تے آپ دے قدماں نال پانی جدوں مس ہویا ٹچ ہویا تے پانی میٹھا ہو گیا۔ تو اپنے محمد دی غلامی تے ناز کریا کر، یوسف آپ کھوہ چ چل کے جان تے پانی میٹھا ہوندا ہے، میرا نبی نام بدل دے میٹھا ہو جاندا ہے، میرا نبی نام بدل دے کنویں دا پانی میٹھا ہو جاندا ہے۔ تیری مٹھاس تو صدقے جاواں، ایڈی میٹھی زبان نال بولدا کہ رب بار بار اودی بولی سن دے، اللہ کہ اللہ کھول بول۔ اج بچہ بولے ماما صدقے تے واری تے قربان جاندیاں، اللہ فرما رہے کل بول میرے محبوبہ، یا اللہ کی بولا، فرما بفضل اللہ و برحمتہ، اللہ دا فضل تے رحمت ہو جائے، پھر کی کرنا ہے فَلِذَلِكَ فَلْيَفْرَحُوا۔ نوجوانوں اللہ نے یہ نہیں فرمایا فَلْيَرْكَعُوا، اللہ فضل تے رحمت کرے تے رکوع کرو، اللہ بھی نہیں فرمایا فَلْيَسْجُدُوا سجدے کرو، اللہ بھی نہیں فرمایا فَلْيَعْبُدُوا عبادت کرو، اللہ فرمایا فَلْيَفْرَحُوا، جدو میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ۔ واہ واہ سبحان اللہ۔ عرض کی تھی اللہ تو ساتھ قرآن مجید فرمایا ان اللہ لا يحب الفارحین، اللہ کہ اللہ میں جشن منان والے چنگے ہی نہیں لگتے۔ اللہ فرماؤ جو دنیا دے جشن مناوے میں چنگا نہیں لگدا، پر جے رحمت تے فضل کراں پھر جشن منا لیا۔ واہ واہ سبحان اللہ۔ علماء تشریف فرمانے اس آیت دا ایک لفظ اللہ تعالی دا نات ہے۔ علماء تشریف فرمانے فضل تے رحمت دا دو چیزاں سن، صیغہ تسنیہ دا آنا چاہیے سی دو والا،
اللہ نے اولئک نہیں فرمایا، فرمایا فبذالک واحد سیغہ واحد عرض کی تھی فضل تے رحمت چیزاں دو تے سیغہ واحد اللہ فرمایا جے جشن منانے نہ فضل تے رحمت دو نہیں وہ کوئی ذات ہے عرض کی تھی اللہ فضل تے رحمت ہے کیڑا جے آمد تے جشن منانے ہن میں پڑھا قرآن تے سننی پتر آکھے سبحان اللہ سبحان اللہ اوے اونچا بولو موتیاں علی سرکار اونچا بولو سبحان اللہ تہاڈا پنڈ ایڈی دور ہے تانوں نیڑے کوئی جگہ ہی نہیں لبھی بھائی پنڈ بنانے ہن میں آ گیا تو اونچا سبحان اللہ بولو میرے جان دا کوئی راستہ سیدھا ہو جائے تھوڑا ہوٹ لگا کے بولو سبحان اللہ سبحان اللہ اللہ کریم نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا اللہ نے فرمایا کملی والا میں تینوں نبی بھی بنایا میں تینوں شاہد مبشر نذیر بھی بنا کے بھیجا تینوں اللہ بتا دینے والا بھی بنایا اچھا تو سراج منیر بھی بنایا اللہ فرمایا وبشر المؤمنین اللہ نے فرمایا ایمان والے مبارک ہوئے اج کی دیا لکڑی گدیاں مبارکہ پیا دینا فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا اللہ فرمایا مومن و ایمان والو مبارک ہوئے تو ہاتھے کول میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا اللہ نے فرمایا فضلا کبیرا اللہ نے جب اپنے یار سے فضل دیا گلا کی دیا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اپنے یار والا اپنی رحمت کا اشارہ کر کے اللہ نے فرمایا آؤ میرا فضل ہے عرض کی تھی اللہ سے تینوں فضل سمجھتے رہے اللہ فرمایا واللہ ذو الفضل اللہ فرمایا میں فضل نہیں میں تے فضل والا ماں فضل محمد کی ذات اللہ نے جب یاد فضل دیا گلا کی دیا فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین اللہ نے فرمایا کہ میرا یار فضل رحمت بل کے نہ آیا تو سب گھاٹے تے رہ جانا سی عرض کی دیا نہ پتہ چل گیا تیرا فضل کملی والا عرض کی دیا نہ تیری رحمت کون ہے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی دیا کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی دولت نو فضل سمجھدا ہے کوئی علم نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے عرض کی دیا اپنی یار نو کیڑا فضل دے کے بھیجیا اللہ فرمایا کملی والے آؤ کسے تے میں ایک فضل کیتا ہے کسے تے میں دو فضل کیتے کسے تے میں تین فضل عطا کیتے جب یار کی باری آئی فرمایا کملی والے آؤ تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے اجدا فضل بھیجیا ہے جدروں جدروں لگتا جاویں گا فضل کرتا ہی جاویں جدر تو لگدا جاوے میرے فضل دیا چادرہ تیرے سر تے سایہ کر کے نال نال ٹر دیا جاون گیا جنہوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ
اللہ کی کہندے قرآن مجید ہے جدو جمعہ پڑھ لو تو میرے فضل دی تلاش کرو. یعنی جمعہ تو پہلے دکان بند کر دے، مکان بند کر دے. جے کسی لوہار نے ہے تھوڑا اٹھایا کہ جمعہ دی اذان ہو گئی، وہ اے بھی زحمت نہ کرے کہ میں تھوڑا اٹھا لیا انہوں ہن میں اپنے اوزار تے مار دے. نہیں، جدو جمعہ دا وقت آ جائے تے اذان ہو جائے اللہ فرماندا تیاری کر کے مسجد چا جا. پر جدو جمعہ پڑھ لو اللہ فرماندا پھر میرا فضل تلاش کر. وہ فضل کی دولت پتہ لگیا دولت بھی فضل ہے. انہاں نوں اللہ نے پتر دیتا تے انہاں نے پوچھے کی ہویا کیوں ملا دے، کہندے نے بڑا ہی رب دا فضل ہویا. اے میرے بھی نے نویں کار لی، میں پوچھا ہاں بھائی تے کہنے لگا جی اللہ دا فضل. وہ کوٹھی بنا لے لوگ کہندے نے اللہ دا بڑا فضل ہے. پتہ لگیا فضل دولت حسن شہرت ایمان علم یہ سارے فضل ہیں. جدو آئی نا یار دی واری اللہ فرمایا فضل میرے اور بھی بڑے نے، پر محمد دی واری آئی تو فرمایا فضلا کبیرہ، تو میرا سب تو بڑا ہی فضل ہے. بڑا فضل میرا کملی والا. بھائی جنوں کملی والا مل جائے سبحان اللہ. ویسے گھر جا کے ایک باری مہربانی ضرور بولیا جائے. اللہ فرمایا محبوبہ تو میرا فضل کبیر ہے، میرا بڑا فضل تو ہے. میں میلاد شریف دی قرآن چو اس تو وڈی ہور کی دلیل دیواں کہ اللہ قرآن مجید چ آپ ہی کہہ رہے ہیں میں فضل تے رحمت کراں تے جشن مناؤ، تے آپ ہی رب فرما رہے ہیں میرا فضل بھی کملی والا ہے تے میری رحمت بھی کملی والا ہے. معلوم ہو گیا کہ رب قرآن مجید چ فرما رہے کہ جدو میرا ماہی آوے نا، جدو میرا مصطفیٰ آمن پھر جشن مناؤ. جڑے اسی تواڈے گاؤں وچ اتنا بڑا اجتماع سجا کے بیٹھے ہیں، رب کعبہ دی قسم اسی آپ نہیں بیٹھے، سانو رب دے قرآن نے بٹھایا ہے، سانو اللہ دے قرآن نے بٹھایا ہے. اسی قرآن دی اس آیت تے عمل کر رہے ہیں. اسی لوگاں نوں دسنا چاہنے ہاں کہ اسی وہ ایمان والے ہیں جنہاں تے رب نے فضل کیتا ہے. ساڈے تے رب دا فضل ہویا، ساڈا کملی والا آیا. اسی خدا دی اس نعمت دا شکریہ ادا کرنے واسطے آئے ہیں. اسی رب دی اس فضل دا شکریہ ادا کرن آئے ہیں. اسی رب دی اس رحمت دا شکریہ ادا کرن آئے ہیں. جدو میلاد دی محفل سجائی اسی دو کم آنے ہیں. اسی رب دا شکر ادا کرنا ہونے ہیں تے سیدہ آمنہ نو مبارک دینا ہونے. اسی رب دا شکر ادا کر. اسی بے وفا نہیں، سنی وفادار ہے. انہاں نے رب کولو نبی لیا تے رب دا شکر ادا کر دے، نبی کولو رب لیا نبی دا بھی شکریہ. اسی خدا دی حمدہ بھی پڑھنے تے محمد دی نعتہ بھی پڑھنے. اسی بے وفا نہیں. گرامی قدر حضرات اللہ نے فرمایا جدو فضل تے رحمت ہو جائے جشن منا. اللہ فرمایا سونیا جدرو لنگ دا جاویں گا فضلاں دے چھٹے ماردا جاویں گا، پھر جدرو لنگ دا جا رہے وہ فضل کردا ہی جا رہے کردا ہی جا رہے. گرامی قدر حضور ایک صحابی حضرت خباب رضی اللہ تعالی عنہ کسی سفر پہ جا رہے کوئی 4-5 دن واسطے تے گھروں نکلن لگے تے بی بی کہنے لگے آپ تے ٹر چلے ہو تے شام نو بکریاں دو دودھ کون دھوے گا. آپ فرمانے لگے کہ میں حضور دی بارگاہ چ عرض کر رہے ہیں روزانہ بکری تے ڈول بچی دے ہاتھ حضور دی بارگاہ چ بیچ دی حضور دودھ چو دے. خباب اتنا کہہ کے چلے گئے. شام ہوئی نہ تے بچی ڈول تے بکری لے کے حضور دی بارگاہ چ آئی. تیرے میرے آقا علیہ السلام نے اس بکری دا دودھ دھویا، ڈول بھر گیا. حضور نے فرمایا بیٹی کل 2 ڈول لے کے آ. اگلے دن بچی بکری تے ڈول 2 لے کے گئی. حضور نے دونوں بھر دیتے. فرمایا کل 3 لے کے آئی. اگلے دن بچی 3 ڈول لے کے حضور نے 3 بھر دیتے. چوتھے دن 4 تے 5ویں دن 5 ڈول بھر گئے. 6واں دن آیا کہ حضرت خباب گھر آ گئے. شام ویلے جدو بکری دا دودھ دھوون لگے نا تے بیگم قریب کھڑی سی، ادھا ڈول بھی نہ بھریا. حدیث پاک کے چوندا بیوی اپنے خاوند دے قریب کھلو کے نہ بڑے غصے نال پہ ویکھیا. حضرت خباب کے فرمان لگے خیر ہے کیوں دیکھ رہے؟ الفاظ کی بیگم کہنے لگی تساں ساڈی بکری خراب کر دیتی، تساں ساڈی بکری خراب کر دیتی. آپ فرماون لگے کیوں؟ تے بیوی کہنے لگی حضور تا روز 5 ڈول بھر کے بھیجے تواڈے کول ایک نہیں بھریا گیا. ہن صحابی رسول دا ایمان ویکھ اٹھ کے نہ تے اپنی بیوی دے سامنے اس طرح کر کے اپنے ہاتھ کیتے تے فرمان لگے تینوں پتہ نہیں اب میرے ہاتھ کوئی محمد دے ہتھاں مر گئے. نہ بولو سبحان اللہ. تساں جے تسی ڈولے مائیے سنن آئیو تو مینوں او بھی بڑے آوندے نے.
پر میرا دل کردا حضور دی صفت سنان آئے ہو تو میں تھانوں یہی سنا کے بھیجا، خالی نہ جایا جی جھولو چ کچھ لے کے جایا جی۔ اج لوگ تے کہندے نا میں نبی ورگا، میں نہیں، انہاں آکھیا آ میرے ہاتھ کوئی نبی ورگے نہیں، او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جیڑا وکھے آکھے تو آواز آئی سونے تیرے ہاتھ پھر تیرے ہاتھ نا تو جدرو لنگدا جاویں گا فضل کردا ہی جاویں گا۔ نبی کریم نے اپنے ایک صحابی نو بلا کے فرمایا ایک دینار لے تے مدینے دی منڈی چ جا تے میرے لیے بکری خرید کے لے کے آ۔ تینوں میں فضل دی گل سناواں کیویں فضل کردا ہے۔ صحابی رسول جب بازار گئے نا تے اگے ایک بندہ 2 بکریاں بیچ رہا، فرمایا کتنے دیاں؟ اودے نال بارگیننگ کر کے آپ نے سودا کر کے نا تے 1 دینار دیاں 2 بکریاں خرید لئی۔ 2 بکریاں خرید کے جدو واپس آ رہے تے راہ چ ایک بندہ ملیا، کہنے لگا بکری بیچنی؟ جی بیچنی۔ 1 دینار دی ایک بکری بھی بیچ دیتی۔ جدو حضور کو لائے تے دینار بھی لائے تے بکری بھی لائے۔ نبی کریم نے فرمایا دینار تک دیتا تے بکری بھی لائے تو دینار بھی ساری اپنی تجارت کا ذکر سنایا۔ حضور نے اس طرح کر کے ہاتھ اٹھا کے نا بلا تمثیل عرض کر رہے، میرے نبی نے ہاتھ اٹھا کے عرض کی یا اللہ دی تجارت وچ برکت عطا فرما۔ وہ صحابی فرماتے نے بس جدو میرے نبی نے میں دعا دے دیتی نا، فرماتے نے میں ایویں کدے کدے گھروں نکلنا کدھر بازار پھر کے آواں، فرماتے نے میں ادھروں گزرنا تے ادھروں بازار نکل جانا تے میں 40 ہزار دینار کما کے گزر جاتا سا۔ تو آواز آئی تو فضل جدھر کردا جاویں گا فضل کردا جاویں گا، جدھر لنگدا جاویں گا فضل ہے۔ اس بات آج بول کے کہندا فضل ہے بلالا اور کیا چاہیے، فضل ہے بلالا اور کیا اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ مل گئے مصطفیٰ اور ہجرت دی رات تے مکیوں ٹر پہ 2 راہی، وہ 2 راہی کون؟ ایک صدیق تے دوسرا رب دا ماہی۔ غار ثور وچ جدوں 3 راتاں گزاریاں نا، اہل علم حضرات تشریف فرما رہے، میں نہ دا کفش برداراں سیرت دی کوئی کتاب ایسی نہیں کہ جس مصنف نے اپنی کتاب نو اس واقعے دے نال زینت نہ دتی ہوگی، کوئی کتاب ایسی نہیں جدے چ واقعہ تحریر نہ ہو۔ سید العرب والعجم جب غار ثور چ نکل کے مدینے ول ٹرے نا، اچانک رستے چ حضور فرمان لگے یار ابو بکر بھوک لگی۔ عرض کیتی ہے رسول ثقلین او سونیا کلی ککھاں دی نظر آ رہی، ماہیا جی اجازت ہوے تے میں کچھ کھاواں لے کے آواں۔ حضور نے فرمایا چل دونوں یار کٹھے چلنے۔ جدوں قریب آئے نا تے دروازہ کھٹکائے تے مائی باہر آئی، فرماون لگے مائی جی اسی مدینے دے مسافر ہاں، کچھ کھاواں لے مل جائے۔ مائی دی نگاہ جدوں حضور دے چہرے تے پئی نا تے مائی دی اکھاں چ اتھرواں دی قطار انج جویں تسبیح دے دانے ہوندے سی تے آسمان ول ویکھ کے نا تے مائی رو کے کہن لگی کی سی جیڑا غریب نہ بنا دوں، ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے سی۔ حسن تے او جڑا سر چڑھ کے بولے، ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے۔ مائی کہن لگی جی میں بڑی غریب ہاں، میرے گھر کھاون بھی کچھ نہیں۔ کسی مدینے والے دی مہمان نوازی اج بھی ویکھنی ہوے تے جا کے مدینے کسی روزے دی افطاری کر کے ویکھ۔ میں آپ ویکھیا یقین کرو مدینے دے چھوٹے چھوٹے بچے مدینے دی گلیاں چ لوگاں دے بازو پکڑ کے کہندے نے آ میرا دسترخوان اج میرا پرونا بن جا۔
جی کوئی وہ جڑے گلیاں چ دسترخوان بچھا کے بیٹھے ہوندے نے جو انہاں دے کول نہ بیٹھیے کیونکہ ہر انسان دا دل کردا میں او مسجد نبی چ جا کے حضور دی بارگاہ جا کے افطاری کراں تے لوگ کہندے نے نہیں میں گلی چ نہیں بیٹھنا میں مسجد چ جانا تے جڑا گزر جاندا نا او مدینے دے بچیاں دے چہرے لٹک جاندے انہاں دیاں اکھاں چتھرو آ جاندے میرا پرونا نہیں بنیا حضور نے فرمایا کہ شعبان شہری و رمضان شہر اللہ فرمایا شعبان میرا مہینہ تے رمضان میرے رب دا مہینہ ہے رمضان تے مہینہ سی رب دا تے جڑے او دے مہینے چ او دی بارگاہ چ جا رہے سن پرونے تے سن رب دے پرواہ مدینے والے انہوں نے آکھیا ربا پرونے تیرے مہینہ تیرا تے اپنے پرونے ساڈے ول بھیجدا رہی جی میں تیرے ماہی نو سنبھالیا سی اسی اوویں ہی سنبھالا گے مہینہ رب دا پرونے رب دے پر مہمان او بنائی بیٹھے ایسے مدینہ طیبہ والے اج بھی حضور دے غلاماں تے حضور دے پرونے نال پیار کردے ہیں نوجوان رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم جب آپ مائی دے بوئے چ بیٹھے نا تے مائی کہنے لگی جی میرے گھر کھاون لئی کچھ نہیں معافی دیا جی ابو بکر صدیق فرمان لگے مائی جی روو نہ سی چلے جانے تے حضور نے فرمایا یار ابو بکر جانا کیوں مائی کہندی گھر کھاون لئی کچھ نہیں تے او مینوں بیڑے چ ایک بکری نظر آ رہی حضور نے نہ فرمایا تے مائی ڈائریکٹ حضور نو کہنے لگی جی اے بکری دودھ کوئی نہیں دیندی اے بڑی وڈیری ہوگی میرا خاوند بکریاں چارن گیا ہے اگر اٹھ سکدی تے اے بھی بکریاں دے نال جاندی جی اے دودھ نہیں دیندی تے حضور فرماون لگے مائی اے دودھ نہیں دیندی پر یہ تو اجازت دے میں تے اسی دودھ چو لئیے جدو حضور نے اتنا فرمایا تے مائی اپنی ککھاں دی کلی چوں ہٹ گئی تے نالے اپنے لباں چ پئی آکھے دودھ دیندی کوئی نہیں چویا جاندا جی چو لو ہن مائی جدو دروازے چ ہٹی تے حضور دروازے چ کھلو گے ادھر بکری اپنے گوڈیاں چ سر دے کے بیٹھی تے ہورے کدوں دی بیٹھی میرے نبی جدو بوئے چ کھلوئے نا تے بکری نے سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی تے بکری اپنے گوڈے چ سر چکے جدو تیرے میرے نبی دے چہرے ول ویکھیا ہن میرے نبی بکری ول ویکھیا تے بکری نبی ول ویکھیا حضرت جی اس طرح کر کے میرے نبی نے بکری نو اشارہ کیتا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا ساڈے گھر ایک بکری سی جدو حضور گھر آنا نا تے بکری نے او نکرے پہ جانا تے جدو حضور نے باہر جانا تے کدے ادھر دوڑدی کدے ادھر دوڑدی کدے ادھر دوڑدی علماء فرماتے نے جدو حضور اوندے سن تے اصل وچ حضور دے ادب چ بیٹھ جاندی حضور باہر جاندے تے کھیلدی سی پر صوفیاء فرماتے نے گل اے بھی ٹھیک ہے کہ ادب تا کردی سی پر اصل وجہ اے سی جدو حضور گھر اوندے سن انہوں تسلی ہو جاندی سی او نکرے بہ کے یار دے چہرے دی زیارت کردی سی تے جدو حضور باہر چلے جاندے سن انہوں سکون نہیں ملدا کدے ادھر ماہی ڈھونڈدی پھردی ہے کدے ادھر ماہی ڈھونڈدی پھردی جانوراں دے سینے چ نبی کریم دا اتنا پیار میرے آقا نے جدو بکری نو اس طرح اشارہ کیتا نا تو یاد ہے کہ بکری جدو بول دی ہے پھر میں کر دی ہے میرے آقا نے جدو بکری نو اشارہ کیتا تو بکری حضور وال ویکھ کے کہن لگی جی میں فرمایا ہاں تو دوسری بار اشارہ کیتا تو بکری کہن لگی وے سونیا میں فرمایا ہاں تو تیسری بار اشارہ کیتا بکری کہن لگی میں کملی بولیا میں فرمایا ہاں تو رو کے عرض کر دیا کملی والے جدو جوان سندے سے دی رہیاں سارے پوچھتے رہے اج وڈیری ہو گیا پوچھدا ہی کوئی نہیں اس بات کہنیا کتھے تو کتھے میں رو کے کہن لگی میں پہنچی
سبحان اللہ. حبیب کبریا نے جدو اشارہ کیتا نا تو بکری جڑی کدے اٹھی نہیں اٹھ کے دوڑ پئی. بکری آ کے نا کہ حضور دے قدمین مبارک نو جدو بوسہ دیتا نا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں ویکھیا میرے نبی نے اپنے ید اللہ والے ہاتھوں سے بکری دی کھیری تے پھیرے. بس آپ فرماتے ہیں حضور نے جدو ہاتھ پھیرے تے بکری دے تھانا وچ او دی کھیری چ اتنا دودھ بھر گیا کہ کھیری اتنی بڑی ہو گئی کہ بکری دیاں پچھلیاں لتاں آپ ہی کھل گئیں. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے ویکھنا تے مائی وال فرما لگے مائی جی ذرا پانڈا لے آیا جی برتن لے آیا. مائی نالے ہن ککھاں دی کلی چ برتن لین جاوے تے نالے لبج پئی آکھیا بھی سی دودھ نہیں دیندی دے وی لیا تے کنا کو دے گی. مائی ایک پلیٹ لے کے آئی تھالی پلیٹ لیا کے جدو پکڑائی نا حضور نے پلیٹ رکھی تے دودھ دھویا تے بکری دا دودھ اتنا کہ پلیٹ بھر گئی. حضرت ابو بکر صدیق فرماوا لگے مائی یہ برتن ہو لیا جے. مائی ہن ایک ڈول لے کے آئی وہ بھی بھر گیا. مائی ایک دیگچی لئی وہ بھی بھر. ہن مائی برتن لے اوندی جاوے تے حضور بھر دے جا رہے. مائی جیوں اندر گئی باہر نہ آوے تے حضرت ابو بکر صدیق فرمان لگے مائی جی یہ ذرا بھانڈا لے آؤ نا. مائی دی اندروں ہی آواز آئی کتھوں لے آواں میرے بھانڈے ہی مک گئے. اجو دے پانڈے مک گئے بکری چ دودھ نہ مکے. تو آواز آئی تو بنا کے انج دا فضل بھیجے جدوں لنگ جا جاویں تے فضل کردا ہی جاویں. سارے برتن بھر گئے. علماء فرماتے ہیں شارحین فرماتے ہیں حدیث پڑھ کے انج لگدے جویں اس دہاڑے اس بکری دا کنیکشن میرے نبی نے حوض کوثر نہ جوڑ دتا. کیوں نہ جوڑے انا اعطیناک الکوثر وارث کوثر دے. امام بخاری رحمۃ اللہ علیہ نے کتنے میٹھے جے الفاظ حضور دے لکھے. فرماتے ہیں نبی کریم نے فرمایا منبری علی حوضی. حضور نے فرمایا آ جڑا میرا منبر ہے نا اے میرے حوض دے اوپر ہے. کی معنی؟ فرمایا میرے غلاموں ہمیں دل چھوٹا نہ کرے اجے. ابراہیم دے قدم لگن نا تے آب زمزم نکلدا جدوں میں منبر تے بیٹھا جتے محمد دے قدم لگ دے تھلے حوض کوثر وگدا اجے. تھلے حوض کوثر وگدا جتے مصطفی دے قدم لگ جاوے. بس نوجوانوں میرے کریم نے بکری دا دودھ دھو کے آپ پیتا. ابو بکر صدیق نو پلایا مائی نو پلایا تے برتن بھرے تے مدینے والا مدینے وال ٹر پیا. تے مائی نہ سارا دن میرے نبی دی ٹوری ویکھدی رہی. بس قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے. ٹور کے جدرو ٹردا جاوے چانن نہیں کردا جاوے. مائی نے جدو حبیب کبریا دی ٹور ویکھی نا سرکار مدینہ شریف چلے گئے. کتب سیرت نے اس مائی دا نام حضرت ام معبد رضی اللہ تعالی عنہ لکھے. اس مائی دا خاوند ابو معبد جدو شام نو بکریاں چار کے آئے ان اپنی کلی چ عجیب جا نور نظری آئی. تے بیوی نے پوچھا کوئی آیا سی؟ تے مائی جڑی صبح دی بڑی حیران ہے اپنے شوہر نو کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا. دو گھڑیاں میرے گھر وچ رہ کے او کر گئے نور اجالا. خامد بیوی دے قریب ہو کے کہنے لگا کیویں دا سی؟ سن مائی دا عقیدہ تے اپنے بختاں تے ناز کر تیرا عقیدہ مدینے والا ہے. جدو شوہر نے پوچھا نا کیویں دا سی تے مائی ہس کے کہن لگی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی. او تاں بس آپ ہی اپنے ورگا ہے. او دے ورگا کتھوں لگیا ما لم ارا قبلہ ولا بعدہ مثلہ. او دے تو نہ پہلے کسی او دے ورگا ویکھیا نہ او دے بعد کوئی او دے ورگا ویکھے گا. جڑے اڈیاں چک کے کہندے نا میں نبی ورگا ہی منہ نہ متھا تے جن پاڑو لتھا. او تیری بیوی تیرے آنکھیں نہ لگے, تیرا پتر تیرے آنکھیں نہ لگے, تیری دھی تیرے آنکھیں نہ لگے, تیری سعودیاں کرنے جدے چن بھی آنکھیں لگ دو تے سورج بھی آنکھیں لگ دے. اس نبی دیا کرنا جنہوں ویخ کے لوگ کہہ دیتے ہیں کہ ما رأیت شیئا احسن من رسول اللہ, میں رسول اللہ ورگا کوئی ویکھے آئی نہیں. بھئی گواہی تے او دی خودی جنہیں واقعہ ویکھے ہوئے ان ڈٹھے دی گواہی مقبول نہیں ہوندی. تے جھلیا تو ویکھے نہیں تو کہنا میرے ورگا.
تے جنہ ویکھیا او کہندے نے تیرے ورگا ہے ہی کوئی نہیں ان وجہہ لیس بوجہ الکذاب جنہ ویکھیا تے کہندے نے تیرے ورگا ہے ہی کوئی نہیں مائی کہن لگی او دے ورگا کوئی ہووے تے دس شوہر قریب ہو کے کہن لگا کچھ تے دس بولدا کیویں سی اٹھدا کیویں سی بیٹھدا کیویں سی کھاندا کیویں پیندا کیویں مائی اپنے شوہر کا دامن پکڑ لیا تو کہنے لگی بیٹھ پھر میں تینوں سناواں کیویں داس کی اہل علم حضرات تشریف فرما دے میں انہاں دا بستہ بردار ہاں انہاں نو پوچھ لو کہ کتب احادیث اور کتب سیرت دے اندر دو شخصیات ایسیاں نے کہ انہاں نے جہو جہا میرے نبی دا حلیہ بیان کیتا کسے نے کیتا با صحابہ تو جدو تابعین نے پوچھنا نا بعد چون والے حضور کیویں دے سن تو کہنا کیویں دسی تینوں کیویں دساں کدے رج کے ویکھیا ہی نہیں سی تینوں تے دسی ادب ہی اتنا کریدا سی کدے ٹک ٹکی لگا کے اکھ محبوب دے چہرے تے لگائی نہیں تینوں کی دسی کیویں دسی پر کتب سیرت دو شخصیات ایک حضرت ام معبد اور ایک حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ یہ دو شخصیات ایسی یعنی کہ جہو جہا حلیہ انہاں حضور دا بیان کیتا کسی نے نہیں کیتا ونمائی نے قریب بیٹھا لیا اپنے شوہر نے تے کہنے لگی چل میں تینوں سناواں او کیویں دس مکے تے مدینے دی ایک علاقے دی درمیانے علاقے دی بدو عورت مگر انہیں فصاحت تے بلاغت دی اخیر کر کے رکھ دیتی انہیں انج دا میرے نبی دا حلیہ سنایا یار میرا دل کردا میں تانوں پنجابی دا ترجمہ سناواں حضرت علامہ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ دے قلم دی نوک تے لا کے تو سبحان اللہ نہ بولو میرا گزارا ہو گیا بس مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں میں دسنا اس مائی نے اپنے شوہر نے حضور دا رنگ حلیہ میرے نبی دی ذات دے بارے چیزیں سنایا آپ فرماتے ہیں مائی کہن لگی ویلی دسایوں تے سات موتیاں دیاں لڑیاں او دل سات موتیاں دیاں لڑیاں او دل راواں وچ ہورا کھڑیاں تے اکھاں وچ گزرتی سرمے دی تھاری دلاں نو انج کٹدی جی ہوئے کٹاری جگر دل بدیو پئی آمنہ دا اے پاگل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین حسن دا لجپال نانا زلیخا اس تجھے دیکھ لیندی کبھی پیچھے نہ یوسف شامی دے پیندی سروں نگی ہوتی مدینے کتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے والا خدا دے عرش دے جا میں اپنے شوہر نو کہن لگی جنوں اج میں ویکھیا ہی نا زلیخا اس نو جے ویکھ لیندی کدے پیچھے نہ یوسف شامی دے پیندی یوسف نو ویکھیا نا زلیخا نے دل دے بیٹھے تے مصر دیاں وزیراں دیاں بیٹیاں تے بہواں تے بیویاں نے مینا ماریا ملکہ ہو کے تے غلام نو دل دتا
امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرما دے زلیخا فرماون لگی تساں میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تے جھٹ پٹ بولیاں کہہ لگیاں وکھا دے. علماء فرماندے نے انہاں بھی بہانہ ہی تلاش کیتا سی کہ اونج تا یوسف نظر ہی نہیں آوندا چلو انج ہی ویکھ لواں گیاں کہہ لگیاں وکھا دے. حضرت زلیخا نے سیب رکھ کے نا تے فرماون لگی سیب کھاؤ تے میں یوسف نو لے کے آئی. سیب کیوں رکھے؟ علماء نے فرمایا دن دے تقریباً 3 یا 4 بجے دا ٹائم سی, کھانے دا ٹائم نہیں سی, نہ دوپہر نہ صبح نہ شام. اساں ایشیا دے لوگ پاکستانی لوگ 3-4 بجے چائے پینے ہیں, ٹی ٹائم رکھے ہوندا ہے. مصر دے لوگ اس وقت فروٹ کھاندے سن. اس واسطے حضرت زلیخا نے فروٹ رکھ کے فرمایا تساں فروٹ کھاؤ تے میں یوسف لے کے آئی. اختصار نرد کرا آ کے عرض کیتی حضور ذرا میری سہیلیاں دے کولوں گزرے آ جے تے چہرے تو سارا نقاب نہ اتاریا جے, ایویں بس تھوڑا جہا سرکار کے گزر آیا جے. اسے بکھا رہی ہیں ادھر یوسف گزرے. ہن جدوں نگاہ یوسف دے چہرے تے پئی تے حال کی ہویا پڑھا قرآن صدقے جاں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ. اللہ نے فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ. پروردگار نے فرمایا یوسف کا جمال دیکھے آؤ. انہیں عورتوں نے سیب کی بجائے اپنی انگلیاں کٹ لیا. نوجوانوں پورا بہاری دے رہنے والے جنہیں عورتوں نے یوسف کا حسن دیکھے آؤ انہوں کی انگلیاں دے ٹکڑے ہو گئے. انہوں کی انگلیاں دے ٹکڑے ہو گئے جنہوں نے یوسف کا حسن دیکھے آؤ. مدینے والے آؤ تیرے حسن سے قربان جاواں. جنہیں یوسف کا حسن دیکھے آؤ انہوں کی انگلیاں دے ٹکڑے ہو گئے. محمد دی انگلی دیکھ کے چن دے ٹکڑے ٹکڑے. سبحان اللہ. اس نے یوسف ویکھ کے عورتاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے. محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے. اس بات آجی بول کے کہندا ہے حسن یوسف دیکھ کے ایک زلیخا کھل گئی پر کملی بانیا تیرے تے ساری دنیا ڈل گئی. مائی کہن لگی جنوں میں ویکھے انہاں نوں کدے زلیخا ویکھ لیندی پھر سروں ننگی آوندی وچ مدینے. سروں ننگی او آوندی وچ مدینے جتھے وسدے میرے عربی نبی نے. شوہر اپنی بیوی نو کہن لگا ایڈا سونا تے سونے دا نام کی سی؟ تو بی ہمکو ہاتھ مار کے کہن لگی ہائے نام پوچھن دا چیتا ہی نہیں. بس ویکھ دی رہ گئی. ہن مائی نے سوچیا کہ میرے خامد نے جھڑکا مارنی ایڈے سونے دا نام کیوں نہیں پوچھیا. انہیں ڈر دے کون ہی حضور دا نام رکھ لیا. کہنے لگی آج ساڈے گھر مبارک آیا سی. کون آیا سی؟ یا اللہ جڑا اچھا بولے او دے گھر بھی آ جاوے. کون آیا سی؟ برکتاں والا مبارک برکتاں والا. اج ساڈے گھر مبارک آیا سی. خامد نے آکھیا پھر لے اج تو بعد میں بھی بکریاں چارن دور کوئی نہیں جانا.